زہرا ہاتھ لہرا کے پہچان کرانی ہے میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا میں گدا در زہرا میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگوں گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے میں قبلہ پیر صاحب دے حکم دی تمیل کر دیا ہوں حضرات عرض کر رہے ہیں لفظاں بلگا اور تسا کرنے محبت میری تواڈی خدا دی قسمیں جے سید زادے نظر وچ لے لین ساڑی نجات اے سمان سنو ذرا گھر کوئی پوچھے پتا سنی تیرا تعارف کیا ہے کی تعارف ہے کہ میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگوں حضرات تواڈی اپنی محبت میری اپنی محبت اج سادات بیٹھے ہوئے انہاں دی بارگاہ وچ موجودگی وچ میں گل کر جاواں مور لگ گئی تے بیڑا پار جناب افتخار رضوی صاحب قاری شاہ صاحب علماء کرام علامہ سلیریہ علامہ سلیم چشتی صاحب پیر کرام صافی صاحب سید وقار شاہ صاحب دیگر سادات علماء کرام علامہ طیب رضوی بریلوی صاحب انہاں دی موجودگی درس کرن لگا تساں بھی مرنا میں بھی مرنا اور جدن چشتی مرنا ہے ادن بڑا جنازہ ہونا بڑے بڑے علماء ہوں گے بڑے بڑے فقہاء ہوں گے بڑے بڑے صوفیاء ہوں گے بڑے بڑے گدی نشین ہوں گے بڑے بڑے سجادہ نشین ہوں گے حضرات مدرسے دے طلباء کرام ہوں گے جنہ دے پیرہ دے تھلے فرشتے پر وچھاندے نے حضرات بڑی دنیا ہونی ہے ہر مکتبہ فکر دے لوگ بھی شامل ہو جان گے چلو اسی اپنی بخشش واسطے اجتماعی جنازے جو شامل ہو جائیے کوئی بھی اللہ دا ولی آیا ہونا ہے او دے صدقے ساڑی نجات ہو جانی ہے او لوگوں تسا اپنی وصیت کی دیئے میں اپنی وصیت کی دیئے میں قریبیاں نو آکھیا ہے جدہ چشتی دا جنازہ اٹھے او دو نال سپیکر لا لیا جائے تے جنازے دے نال نال چلے آجے کائنات آلیو ذرا توجہ دیا جائے جنازے دے نال نال لے کے چلے آجے بڑا رش ہونے بڑا رش ہونے بڑا رش ہونے پتا کیوں ساڑیاں زندگیاں جوے دے اڈے تے نہیں گزریاں افتخار رضوی دی زندگی سلمے تے دروازے تے نہیں گزری حضرات علماء دیاں زندگیاں گلیاں بازاراں دے اندر اور یعنی تے فحاشی چ نہیں گزر دیاں او قرآن پڑھ دیاں پڑھا دیاں حسین پڑھ دیاں پڑھا دیاں زندگیاں گزر دیاں جنازے تے رش بڑا ہونے میں قریبیاں نو آکھیا جنہوں راہ گیر بھی وچ ہونے او پوچھن گے او مرن والا کون ہے اے نا آکھیا جائے بڑا خطیب سی جملے دیندہ سی او ادیب سی او لفظاں دی پرمار سی او آواز سی او ترنم سی او بڑا جگرا سی نا میرا تعارف انج کرایا جائے چار پائی وال اشارہ دے دے کیا کیا جائے وہ گدا ہے در زہرا وہ گدا ہے در وہ گدا ہے در زہرا ہوں بتانا رضوی شاہ مرتے جانا ہے او لوگوں ساڑی تمنا ہے شاہ جی تسی زہرات پاک دے اولاد ہو تسی پاک حسن حسین دی اولاد ہو فاطمی سید بیٹھے ہوئے ہو ساڑی ارادو
तुहाडे पैर भी चुमीए तो तुहाडे वड्डियां दे एहसान असी नहीं उतार सकते, तुहाडियां नस्लां दी गुलामी भी कर लईए असी तुहाडे एहसान नहीं उतार सकते। तुसी सैयद ज़ादे अज देख लो केड़ा केड़ा गुलामी दा दावा कर रही है, नजर च ले लो विच क़यामत जिदा उठोगे सानू पहचान पहचान की आखिया जे या अल्लाह चिश्ती दी दरे ज़हरा दा गुलामी, रज़वी दी दरे ज़हरा दा गुलामी, कारी नेमत भी दरे ज़हरा दा गुलाम है, कारी शागद भी दरे ज़हरा दा गुलाम है, सुलैरिया भी दरे ज़हरा दा गुलाम है, सलीम चिश्ती भी दरे ज़हरा दा गुलाम है, इम्तियाज दे पास चिश्ती भी ए ज़फरवाल दा जवान बुजुर्ग बच्चा अज पहचान लो, जितो जितो आए जे पहचान लो। असी तुहाडा देण तो पहले ही नहीं दे सकते, सानू अपनी नजर च ले लो। असी बरमला अज जफरवाल ने इस अजीम चौक के अंदर पीर सैयद सईदुल हसन के डेरे ते बह के अलल ऐलान कह रहे हो कि मैं गदा है दरे ज़हरा, मैं गदा है दरे ज़हरा हूँ बताना लोगों। एक दफा खड़िया हो के अपना तारुफ करा दियो, मैं गदा है दरे ज़हरा, मैं गदा है दरे ज़हरा हूँ बताना लोगों। मैं गदा है दरे ज़हरा, मैं गदा है दरे ज़हरा, मैं गदा है दरे ज़हरा, मैं गदा है दरे ज़हरा। ओ सैयद ज़ादियो साडे पल्ले ना नमाज़ां ने, ना रोज़े, ना हज ने, ना ज़कातां ने, साडे पल्ले कुछ नहीं। दावा ये करने आवे कि मैं गदा है दरे ज़हरा, मैं गदा है दरे ज़हरा हूँ बताना लोगों। मैं गदा है दरे ज़हरा जिन्हें खलोते हो सदका सैयद हुसैन दा अल्लाह तुम इज्जत बरकत कामयाबी कामरानी दे। हजरात अल्लाह तुम सलामत रखे। असी सैयद ज़ादियां दे गुलाम एक दफा आखो मैं समेटा, मैं गदा है दरे ज़हरा, मैं गदा है दरे ज़हरा हूँ बताना। शरीफ हजरात तवज्जो होवे, वाह क्या बात। नारे हैदरी हुसैनिया उलमाए अहले सुन्नत। माशाअल्लाह क्या बात। मैं थोड़ी मोहब्बत वास्ते सिर्फ सदात दी गुलामी विच रह के बेटा खामोश बस बात नूं मैं समेटन लगा, बड़ी वड्डी गल करन लगा। तवज्जो दे आज करबला दी जमीन तपदा है रेगिस्तान, करबला विच होर गया भाई खामोश। हेलो इन्हें तवज्जो मेरे कराओ, चुप कर जो। होर दा पुत्र होर करबला च गया इजाजत लैके आका हुसैन को। होर दा पुत्र मगरों आवाज मार के अब्बा रुक जा, रुक गया। अब्बा एक सवाल लैके आए, जवाब लैके जाना है। पुत्रा बोल जल्दी कर, टाइम थोड़ा, मैं गुलामी चाह। तुहानू समझ नहीं लगी, मैं गुलामी विच आ ते किहदी गुलामी च? मौला हुसैन दी गुलामी च है। मैं गुलामी च, जल्दी कर जाना। अब्बा ये दस जो प्यो घर विच चंगी चीज लियान पहला पुत्रां नूं नहीं देंदे? हाँ बेटा पहला पुत्रां नूं देंदे ने। ते अब्बा फिर चंगी चीज कलियां ही लै चले।
انہیں کہا پترا جنہ یزید کو انعام و گرام ملیا سی میں چھڈ آیا دفع کر آیا تانوں بھی تہاڈی ماں نوں بھی بہن بھراواں سارے نوں چھڈ آیا تے میں تے غلامی حسین چ جا رہا تے کیڑی چنگی چیز ہے جڑی میں کلا ہی لے چلنا تانوں نہیں دتی انہیں آکھیا ابا سید حسین دی غلامی تو بڑی چنگی چیز کیڑی ہے او پترا تیرے نا جذبہ بڑی پتر دی بات آقا حسین دے خیمے دے ہاتھ بننے ہوئے نے ہور نے اپنے پتر دے آقا حسین نے او دے پتر دے ہاتھ کھولے سینے لا لیا اون تہاڈا امتحان ہے پوری دنیا میں لوگ جانتے ہیں ہور کا بیٹا پہلے پلیت تھا تسی نہ سمجھو تو قصور میرا نہیں اگلا جملہ جڑا بولنا ہے جے تو انہوں فاطمہ مسجد دی یاد تازہ نہ ہو گئی تو میں پھر تو یہ خالی تو نہیں نہ جانا توجہ دیا جائے بڑی قابل غور ہور پہلے پلیت تھا ہور کا بیٹا بھی پلیت تھا میں نے کہا دنیا کے ذاکروں دنیا کے خطیبوں دنیا کے جھوٹے نقیبوں ہر کو تو پاک مانتے ہو سید حسین کے سینے سے لگنے کی وجہ سے پہلے اس صدیق تو عمر کو بھی پاک اور جنتی مانو جس کو آج بھی مصطفیٰ نے یعنی کہ حسین کے نانا نے روضہ انور کے اندر اپنے سینے کے ساتھ سلایا ہوا ہے جملہ سننا ذرا بڑی محبت سے اس کو جمتی مانتے ہو جس کا نام ہور ہے جو پہلے پلیت تھا ہور کا بیٹے کو جمتی مانتے ہو جو پہلے پلیت تھا ارے آؤ رنجشیں ختم کریں آؤ ناراضگیاں ختم کریں آؤ ملک پاکستان سے مذہبی منافرات کو ختم کریں جس کو حسین سینے لگائے اس کو بھی جنتی مانو جس کو حسین کا نانا سینے لگائے اس کو بھی جنتی مانو ہم اختلاف نہیں چاہتے ہم چاہتے ہیں آپس میں ایک ہو جائیں اور صرف لڑیں تو کافر سے لڑیں کس سے لڑیں مجھے بولو کس سے لڑیں سارے بولو کس سے لڑیں کافر سے لڑیں ایک ہو جائیں حضرات مہمان تشریف فرمانے ایک محترم رضوی صاحب اپنے خوبصورت جملیاں نال تواڈے دلاں نوں ایمان دی چاشنی نال تازہ کردے رہن گے مہمان اپنی محبت وچ اپنی خوشبو بکھیردے رہن گے میں تانوں سلام کرنا اس گل پیچھے واقیم الصلاۃ واتو الزکاۃ ورکعوا مع الراکعین جے حسینی ہو نماز قائم کر لو زکات ادا کرو تے رکوع کرن والیاں نال رکوع کر لو زندگیاں پار ہو جان گیاں لسانی ساؤنڈ عمران فلیکس محترم اسد رضا صاحب یہ بڑا دلیر آدمی ہے بڑا مجاہد آدمی ہے اسد رضا صاحب ہے اے صحیح معنی دے اندر ظفروال دی زمین تے مذہب دا مسلک دا درد رکھ کے جرت نال کام کر کے ہر تنظیم ہر تحریک نو صرف اللہ دی رضا واسطے کندھا دینے والا بندہ ہے اے جڑا بچہ نا محمد عمران یقین جانو اے دی وفاداری نو سلام اے دی محبت نو سلام اے دی عقیدت نو سلام اے دی وفا نو سلام پتہ تانوں بھی ہے سمجھ تسی بھی گئے ہو میں کیوں کہہ رہا انہیں تانوں کٹھیاں کر کے اج